یہ جڑا اے مہینہ ہے، اس مہینے نو بڑیاں برکتاں اور فضیلتاں حاصل ہیں۔ اس مہینے دے وچ اس چند کی 13 تاریخ نو مولا علی کرم اللہ وجہ الکریم شیر خدا دا جنہاں نو لقب حاصل ہے اور منصب حاصل ہے، آپ دی ولادت با سعادت کعبۃ اللہ دے وچ ہوئی، اور اللہ تعالی اس چیز دی پہچان کرا دیتی کہ کعبۃ اللہ دے وچ ولادت ہونا معمولی گل نہیں۔ اور اگلی گل جڑی دنیا داراں دے سمجھ اور عقل تو بالا تر ہے کہ ایک فطرت تو ہٹ کے جدو ولادت با سعادت ہوئی کہ اللہ تعالیٰ نجاست تو غلاظت تو پاک کر کے بھیجیا حضرت علی پاک۔ کسے قسم دی او مائیاں نو جدو پیدائش دا وقت ہوندا ہے تے ایک ساریاں نو اس چیز دا پتہ ہے، ہر انسان جدو پیدا ہوندا ہے تے پیدائش دے وقت نجاست اور غلاظت دے نال لت پت ہوندا ہے انسان جدو بچہ پیدا ہوندا ہے۔ تے یہ ایک حقیقت ہے، ایک قدرت دا نظام ہے، ایک خون دے لوتھڑے دے وچوں انسان دی پیدائش یہ ہوندی ہے۔ اور اللہ تعالیٰ دا یہ نظام ہے کہ انسان دی پیدائش دے وقت انہوں غسل دیوانا پاؤندا ہے، انہوں طہارت انہوں پاکیزہ کرنا پاؤندا ہے، اور اس جگہ نو بھی پاک کرنا پاؤندا ہے۔ لیکن مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام آپ دی پیدائش دے وقت جگہ دا تعین، جگہ دا قدرت دے لحاظ نال اتفاق وہ کیڑا ہویا جیڑی پاسے تمام کائنات دے مسلمان منہ کر کے نماز پڑھ دے۔ کعبۃ اللہ دے وچ آپ دی پیدائش ہوئی، اور کعبۃ اللہ نو ایک دراڑ پہ گئی، کعبۃ اللہ دی دیوار شک ہو گئی، اور حکم دیتا گیا اماں پاک نو کہ تسی اندے وچ داخل ہو جاؤ۔ جدو آپ داخل ہوئے تے اوتھے اندر آپ تشریف فرما ہیں تو اللہ تعالیٰ دا جڑا حکم آئی ان دے مطابق مولا علی مشکل کشا شیر خدا آپ دی ولادت با سعادت دا وقت وہ پورا ہویا اور آپ دی ولادت مبارک ہو گئی۔ اور آپ جدوں پیدا ہوئے تے آپ دے ختنے بھی ہوئے ہیں۔ یہ عام انسانہ تو جڑے اہل بیت دی تعظیم و تکریم تو واقف نہیں ہو، سن لو کہ اللہ تعالیٰ اس گھرانے نو، اس گھر نو، اس در آڑیاں نو نجاست تو پاک کر کے بھیجیا۔ ختنے ہوئے ہوئے غسل دیتا ہویا اور بڑا پر نور پر کیف منظر
تو آپ اکھاں بند کیتی ہوئی ہیں، اکھاں آپ نہیں کھول دے پے ہیں مولا علی پاک۔ تو جدوں تمام قریبی جتنے بھی ہیں حضرات انہاں ویکھیا بھی یہ تو بڑا عجیب ہو گیا، بڑا تعجب ہویا سب نو کہ یہ اکھاں دی کوئی مسئلہ تو نہیں، کوئی بینائی دا مسئلہ تو نہیں بن گیا، نعوذ باللہ کوئی ایسا مسئلہ تو نہیں پیش آ گیا بھی جن دی وجہ تو آپ اکھاں کو نہیں کھول رہے۔ تو حضور پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ آپ مولا علی پاک نو اپنے نورانی ہتھاں نال اپنی گود دے وچ لیا، اور جدوں گود وچ لیا تے آپ دی او نوری نظر، آپ دی او مہربانی دی اور شفقت دی اور محبت دی وہ جڑی نظر اٹھی تے آپ فوراً اکھاں کھولیاں تے پہلی نظر آقا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے پئی۔ تو دوستو اے ہیں مولا علی پاک، اے ہے ہجے ولادت دا وقت، اگاں آپ دا بچپنا سبحان اللہ، آپ دی جوانی کمال، آپ دا بڑھاپا کمال، آپ دے شہزادے کمال، اور آپ دا زندگی دا ایک سا لینا وہ ساڑھے واسطے مشعل راہ ہے۔ اور دوستو سانو قطن یہ زیب نہیں دیندہ کہ اسی رافضیت والی پاسے یا خارجیت والی پاسے اپنی دلچسپی رکھیے۔ اسی مسلک حق اہل سنت و جماعت حنفی ہیں، اور سانو اپنے امام دی نقشہ قدم اور انہاں دی مطابق زندگی نو تابع رکھنا پونا ہے، تاں اسی اہل سنت و جماعت ہیں، صدا سکنے ہیں، رہ سکنے ہیں، ورنہ سانو کوئی رافضیت دے وچ گنسی تے یا کوئی اپنا خارجیت دے وچ گنسی۔ ساڑی ایمان دی تصدیق ادو ہونی ہے جدوں اساں ایک ترتیب قائم کرنی ہے۔ ترتیب کی دیتی گئی؟ خلیفہ اول حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام ساڑی ترتیب کی ہے، یا صدیق یا عمر یا عثمان یا حیدر، اے سانو ایک ترتیب دیتی گئی ہے۔ اسی اپنی دعاواں دے وچ جدوں انہاں پاکاں دا نہ لئیے تے ساڈے ایمان دے مطابق ساڈی دعا ہی قبول نہیں ہوندی۔